الحمد لله وكفى والصلاة والسلام والصلاة والسلام على سيد الرسل وخاتم الأنبياء وعلى آله وأصحابه الأصفياء أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إن هذا القرآن يهدي للتي هي أقوم وعن عمر رضي الله تعالى عنه قال إن الله تعالى يرفع بهذا الكتاب أقواما إلى آخره. آمنت بالله صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم الأمين ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. درود شریف پڑھ لو سب حضرات. جب درود شریف آندے ذرا اچھی آواز نہ پڑھے. ہے قرآن نورانی شیشہ رب ذرا بکھلاوے ہے قرآن نورانی شیشہ رب ذرا بکھلاوے جیڑھا پڑھے عمل کرے او سیدھا جنت جاوے. سادہ کم میں قرآن سناور کوئی مننے یا نہ مننے دوہیں جہان یا ماری ویسی
جڑا حد قرآن دی بننے تمنا ہے کہ اس دنیا میں کوئی کام کر جاؤں، اگر کچھ ہو سکے تو خدمت قرآن کر جاؤں۔ ایک مرتبہ بلاد روشی پڑھ لو۔ سٹیج تشریف فرما معزز علماء کرام قراء عظام، خصوصاً تہاڈے علاقہ دی معروف دینی مذہبی ملی شخصیت خطیب اسلام حضرت العلامہ حضرت مولانا قاری محمد کفایت اللہ صاحب قاسمی دامت برکاتہ العالیہ انتہائی قابل صد احترام و صد تعظیم و تکریم میرے محترم و محتشم حاضرین و ناظرین، بزرگان دین، نوجوان ساتھیوں، عزیز علماء کرام، اجزائے پروگرام جیڑا کہ عظمت قرآن دے نا دے نال معنون ہے، سٹیج تے قرآن دا نسخہ کوئی نہیں ہی، قرآن مجید میں قرآن نے سو میں سے چل ہوئے نہ ہوئے، لیکن قرآن پاک میرا عقیدہ ہے لوگ پیران دی زیارت تے ویندن تے سب تو بڑا پیر اللہ دا قرآن ہے۔ ماشاءاللہ اے ناطق کلام ہے، بولن والی کلام ہے، کوئی نا بزرگ آنکھوں تھی کہ رہدہ بیٹھے، اے حقیقت ہے۔ سب تو بڑا پیر یہ اللہ دا قرآن ہے، کیونکہ میرے اللہ دی بولی ہوئی بولی ہے۔ ماشاءاللہ بیاں جتنیاں بھی کتاباں ہیں، تورات ہے، زبور ہے، انجیل ہے، صحائف ہیں، وہ اللہ دیاں کتاباں ہیں۔ کتاب یعنی مکتوب لکھا ہویا کلام۔ تورات اللہ نے تختیاں تے لکھ کے جناب موسیٰ علیہ السلام کو دے دیتی ہے، لیکن تورات دی تلاوت اللہ پاک نے نہیں فرمائی۔ میری گال سمجھتے بیٹھے؟ زبور لکھ کے بھیج دیتی ہے، انجیل لکھ کے بھیج دیتی ہے، واحد یہی کو قرآن ہے کہ جیدی اللہ تبارک و تعالی نے آپ اپنی زبان قدرت دنال تلاوت کر کے پڑھ کے، میرے توجہ ہے، آپ اپنی زبان قدرت نال تلاوت کر کے این کتاب کو نازل فرمائے۔ سبحان اللہ نہیں آکھنا متن تو کوئی پولیس والا پکڑ بنی، جدا دل ٹھرے زور نہ لاکھے سبحان اللہ۔
ان گلی تو باہر آواز ونجے سبحان اللہ. میرے دوستوں، میرے بزرگوں، میں گزارش کیتم کہ ایک کتاب ہومن دے نال نال اللہ دا کیا ہے؟ بولو کلام. کلام کے کو آدن کلام کیا ہوں دے؟ تسا چپو کلامو کو آدن سادہ دساں کہ اللہ نے تہاڈے میرے سینے دے اندر اے پھیپھڑا بنائے. اس پھیپھڑے دے وچوں ساہ دیاں نالیاں بنائیاں. انہاں ساہ دیاں نالیاں وچوں اے جرلے ساہ اتا چڑھ دے اگوں گلا ہے گلے دی نالی دے نال اے ساہ ٹکران دے ول زبان ایکوں لفظاں دی صورت دے اندر حرفاں دی صورت دے اندر ادا کرے دیئے اے ان بندے دا کلام بنوے دے. وہ بندے دا کیا بنوے دے؟ کلام بنوے دے. دسنا اے چاہنا کہ کلام او ہوں دے جیڑا کہیں دے اندروں نکلے. کہیں دے اندروں نکلے. میں بولے نہ بیٹھا میرا کلام ہے. قاری سے بولن انہاں دا کلام ہے. مولانا بولن انہاں دا کلام ہے. کلام دی تعریف ما یتکلم بھی جدے نال علایا ونجے بولیا ونجے مندرہ والے ہو. اے کلام بڑھدا تا ہے کہیں دے اندر کنے نکلے سینے کنے نکلے. توجہ کرائے میرا اللہ میرا خالق میرا مالک اندے وجود ہی چوں جڑا اندرا قدرت والا وجود ہے اندے وچوں نہ زمین نکلیے نہ آسمان نکلے نہ حجر و شجر نہ نباتات و جمادات نہ انبیاء نہ رسول. خدا دے وجود ہی چوں قدرت والے وجود ہی چوں اور کوئی شے نہیں نکلی. اگر اندے قدرت والے وجود ہی چوں نکلیے تو محض اے اللہ دا قرآن نکلے. عظمت قرآن اور جب اللہ دے قدرت والے وجود ہی چوں نکلے یعنی انہیں دی تلاوت کی تھی اللہ نے بول کے علا کے یہ نازل فرمائے. دوستو ہن جڑی شے کہیں دے اندر کنے نکلی ہے یعنی قرآن خدا دے قدرت والے وجود دے اندروں نکلے. جیڑا بندہ این قرآن نال یاری لیسی گویا اندی خدا نال باطنی یاری ہو سی اندی دلی یاری ہو سی. تو چاہتے ہو کہ تمہاری یاری اللہ نال لگے؟ کوئی نہیں چاہتا. یہ نا چپ کر کے بیٹھے چاہتے ہوئے تو ذرا علاؤ تے صحیح. اولیاء اللہ نے ذکر اذکار کروے دن سب تو بڑا ذکر ہے اللہ دا قرآن ہے. سب تو بڑا ذکر کیا ہے؟ اللہ دا زورن بولو اللہ دا قرآن. میرے آقا امام الانبیاء فخر کائنات تاجدار مدینہ صلی اللہ علیہ وسلم مکہ دیاں گلیاں دے اندر کیا پڑھ دے ہن؟ بولو تے صحیح کیا پڑھ دے ہن؟ فاران دی چوٹی تے میرے آقا نے کیا پڑھیا؟ حرم بیت اللہ دے اندر صحیح نے کیا پڑھیا؟ زورن بولو غار ہرا دے اندر میرے آقا کیا پڑھ دے ہن؟
مدینہ طیبہ دے اندر سائیں کیا پڑھ دے ہیں؟ زور نہ لاؤ، کیا پڑھ دے ہیں؟ قرآن۔ اگر میں این آکھاں تو بے جانا ہو سی، توجہ پھر میں سو بزرگو، ایک قرآن ہے جڑا دو گتیاں دے اندر ہے، کاغذ تے لکھیا ہوئے، حرفاں دی صورت دے اندر، جملیاں دی صورت دے اندر، آیات دی صورت دے اندر، رکوعاں دی صورت دے اندر، سپاریاں دی صورت دے اندر لکھیا ہوئے نہیں لکھیا ہویا؟ ایک علمی قرآن ہے۔ یہ کیا ہے؟ زورن بولو، علمی قرآن ہے۔ علمی قرآن جڑا این جلد دے اندر دو گتیاں دے اندر ایک او قرآن ہے جڑا مکہ تے مدینہ دیاں گلیاں دے اندر چلدا پھردا نظر آ دے، وہ عملی قرآن ہے۔ وہ کیڑا قرآن ہے؟ زورن بولو، عملی قرآن ہے۔ میرے دوستوں، میرے بزرگوں، اگر علمی قرآن دے اندر کوئی لفظی غلطی کرے، لفظی غلطی کرے تو اسا کرن دیں دے، حافظ کرن دیں دے، بولو ٹکیندن نہیں ٹکیندے، مسلح تے اگرچہ استاد کھڑے، میری گال توجہ نال سن سو، تو اسا بیڑے کھاندے بیٹھے ہوئے ناراض نہ تھی، میں کو کھاوے پہ میں کچھ نہیں، محفل دے آداب ہوندے، توجہ فرماؤ، مسلح تے اگرچہ استاذ کھڑے، 60 سال عمر ہے، 70 سال عمر ہے، بوڑھا ہو گئے، تراوی پڑھے دا کھڑے، پچھو شاگرد کھڑے، قرآن سمندر ہے، غلطی دا احتمال ہے، بندہ بھول میں دے، بڑھڑا تھا استاد، حافظہ کمزور ہے، غلطی لگ دی ہے، شاگرد نسیں دے، دوسرا دن آن دے، استاد مسجد دے کمرے آدھے بیٹا میں تے کو قرآن پڑھائے میں، تو میرا شاگرد ہیں، میرا عزیز ہیں، میں بڑھڑا تھی گیا، ذرا ایک مہربانی کی تھی کر، میں شرمندہ تھی نا، غلطی آوے، غلطی ڈسی نہ کر، میں بھول ونجا ڈسیا نہ کر، لوگاں کو شرمندگی تھی دیئے، شاگرد عرض کرے سی، استاد جی تھوڑا احترام اپنی جا، تھوڑی عزت اپنی جگہ، تھوڑا مقام اپنی جگہ، لیکن کیا کریں جب اس قرآن دے اندر غلطی آ دیئے میرے کول برداشت نہیں ہوتا۔ یہ میں ہے یا کوئی نہیں؟ جی علمی قرآن دے اندر اگر غلطی لگے، غلطی کرنی چاہیے دیئے، اگر کوئی عملی قرآن دے اندر غلطی کرے، یعنی میرے آقا عملی قرآن ہیں، سائندہ چلن قرآن دے مطابق، سمن قرآن دے مطابق، کھاون قرآن دے مطابق، جاگن قرآن دے مطابق، معاملات قرآن دے مطابق، معاشرت قرآن دے مطابق، رہن سہن میرے آقا دا قرآن دے مطابق، صحابہ دی تربیت قرآن دے مطابق، گھر والیاں دی تربیت قرآن دے مطابق ہے یا کوئی نہ؟ چپ بیٹھے ہوئے دوسرا، میرے آقا قرآن کو لو دائیں بائیں پھر دے ہیں؟ نہیں نہیں، وما ينطق عن الهوى ان ہوا الا وحی یوحا، علیندے بھی نہ ہن جب تک کہ قرآن نہ علاوہ، بولندے بھی نہ ہن جب تک کہ قرآن نہ بولے، یہ ہے نا پیچھے عملی صورت دے اندر اگر کوئی غلطی کرے دسنی چاہیے یا نہیں دسنی چاہیے؟ چپ تھی گئے دوسرے، گنگے گنگے سن دے ہاسے، گنگے آن ڈٹھو سے۔
میرے دوستو میرے بزرگوں ایک مدرسے دے اندر آئے ہوئے تسا اور جنہ بچیاں نے اس اللہ دے قرآن کو اپنی سینے دی تختی بنائے سینے دے اندر محفوظ فرمائے مبارک بات دے مستحق وہ بچے بھی اور مبارک بات دے مستحق انہاں دے والدین بھی ہنے میرے بیان دے بعد حضرت قاری صاحب انہاں دے سران دے اتے دستار فضیلت پوے سن پگڑیاں بدھوے سن کہ سارے بچے کامیابی دے نال کامرانی دے نال اس منزل کو طے فرمائے مدرہ دے علاقے والے دوستو توجہ نال سنو ایک پگڑی ایک دستار ہوئے جڑی مولانا پوے سن عالم پوے سن تے ایک دستار اوہے جڑا میرا اللہ دن قیامت دے انہاں حفاظ کرام دے والدین کو پوے سی میں نہیں آدھا میرے آقا نے فرمایا آمنہ دلال نے فرمایا عبداللہ دے در یتیم نے فرمایا کہ البسا والداہو تاجن یوم القیامت ضوءہ کضوء الشمس جڑے حافظ قرآن انہاں دے والدین کو اللہ پاک ایسے تاج پویسن ایسے تاج پویسن جنہاں دی روشنی سورج دی روشنی تو زیادہ ہوسی جب اے نورانی تاج پاک تے عرش معلا دے اتے چلسن جنت دی طرف ویسن لوگ دیکھسن آکسن کیا اے انبیاء دی جماعت فرمایا نہیں اولیاء دی جماعت فرمایا نہیں غوث قطب دی جماعت فرمایا نہیں اے کون لوگ اللہ پاک فرمیسن اے وہ لوگ جنہ دنیا دے ہوتے اپنے بچیاں کو قرآن دا حافظ بنایا آپ اندازہ فرماؤ اے تے والدین دا شان ہے والدین دا مقام ہے تے جڑا بچہ آپ حافظ قرآن بنیا کھڑے حدیث پاک دے اندر آدھے اللہ پاک جنت دے اندر اون دے واسطے درجات بڑے سن سیڑھیاں بڑے سن پوڑی لگ سی پوڑی تے سیڑھی جیویں توارے ڈبل سٹوری مکان ٹرپل سٹوری مکان ماڑیاں بڑیاں ہویاں ہونیاں انہاں دیاں سیڑھیاں لگ دیاں میرے دوستو میرے بزرگو یہ جڑا قرآن ہے نا اندیاں 6666 آیات ہیں کتنیاں 6666 آیات اللہ پاک حافظ قرآن دے محل کو اتنا اچھا پڑے سن ہوندا بنگلہ اتنا اچھا ہو سی کہ 6666 پوڑی ہو سی سیڑھی ہو سی اللہ فرمے سی اتقے چڑھ پوڑی دے ہوتے ورتل اتے قرآن دی تلاوت کر آیت پڑھ سی پوڑی چڑھ سی آیت پڑھ سی سیڑھی چڑھ سی چڑھ دیاں 6666 آیات ورناس تے ختم ہو سن تے اودے اتو ایدہ محل تے ماڑی ہو سی پیچھے تُساں چاہندے وے تو آنے بچے قرآن دے حافظ بنن ہیں چاہندے وے یہ 2 کلو دا سر ہلیں دے وے ادھے تولے دی زبان نہیں وے ہلیں دے چاہندے وے چوکے بچے حافظ بنائے وے
چپ تھی گئے آدھے مولیاں دا کم میں ملوانیاں دا کم میں میاں حافظ بنسن تے بک مرسن حافظ بنسن خاسن کی تو حافظ بنسن نوکریاں کی تو ملسن اس واسطے میری اماں بی بی میری بہن میری بچی صبح بچے کو تیار کروے دیئے آدھی خان صاحبہ او ملک صاحبہ او مساتا او ملویرہ میرے بچے کو پبلک سکول گھنوائن او پبلک سکول گھنتے آندے اس پبلک سکول والا پرنسپل لا دے میاں بچے کو داخلے واسطے کچھ شرائط پوریاں کرنیاں اور جیڑی شرط نسا وہ سب تو پہلے آدھے اے وردی پا کے آوے وردی کیا ہے اے پتلون پا کے آوے اے جناب شلٹ پا کے آوے تے گچی دے اندر ٹائی لٹکا کے آوے ایمیں ہے کوئی نا اللہ ہوتے چاہ یار ہیں وعدے جناب ہی میں ٹھیک اے نہیں خیال کیتا اے نہیں سوچیا اے جڑا لباس آدھا پائے یہ انگریز دا لباس ہے اے ٹائی عیسائیاں دی علامت ہے او عدن حضرت عیسیٰ پھانسی لگ گئے اے پھانسی چڑھیا ودے پتلون پا کے آوے وعدے ٹھیک ہے 5000 داخلہ گھن کے آوے وعدے ٹھیک ہے 1000 روپیہ 500 روپیہ مہینے دی فیس دے وے وعدے ٹھیک ہے یہ ساریاں چیزاں پر کے جلے بچہ آئے پہلی نماری استاد پڑھاون لگ دے بیٹا پڑھو ABC DEF GH B منی بائٹ منی بلہ ڈی منی ڈاگ منی کتا CAT کیٹ تے کیٹ منی بلی M مونکی تے D ڈنکی اے گڈھاں تے بھولو تے باندر او پہلا سبق میں حقیقت آدھا بیٹھا ناراض نہ تھی سو تُسا مسک دے وے تے اتھا جے پہلی دیوار گھن آئے وے استاد محترم نے کوئی 5000 نہیں کوئی 1000 نہیں 1 روپیہ ہی نہیں بچے کو بلھائے وے استاد آکسی بیٹا پڑھو الف لام میم میرے آقا نے فرمایا الف حرف لام حرف میم حرف الف علیدہ حرف لام علیدہ حرف میم علیدہ حرف ہر حرف دے بدلے 10 نیکیاں مل دین 10 گناہ معاف تھی دین 10 درجات بلند تھی دین یہ قرآن میرے ہتھاں دے اندر ہے اگر جھوٹ بولا اللہ میرے تے لعنت کرے سمجھ آ رہی ہے لیکن تو سمجھ قرآن کو کنڈ پچھو کیتے انگریز دی تعلیم کو ناراض سیندے بیٹھے ہوئے انگریز دی تعلیم اگھاں انگریز دا لباس اگھاں مت کئی پڑھے لکھے لوگ آدھن واہ مول صاحب عجیب بحثاں کریں دے ہے لباس ہے کیا فرق پوندے لباس نال کیا فرق پوندے لباس نال مندرہ والے دوستو سنو میرے آقا امام الانبیاء سرتاج الانبیاء فخر کائنات تاجدار مدینہ صلی اللہ علیہ وآلہ وسلم دا غلام بیدام جناب سیدنا فاروق اعظم رضی اللہ تعالیٰ بیت المقدس دی فتح دے غرض نال وینے پائن سواریاں تھوڑیاں ہی سوار زیادہ ہن ایک سواری تے
بودو بندے سوار تھی دن جناب فاروق اعظم دے نال ایک نوکر تے غلام میں ایک منزلوں سوار تھی دے ایک منزل حضرت فاروق اعظم سوار تھی دن جب آخری منزل آمن لگ دیئے صحابہ کرام خیمے دے نال جمع ہوئے دن ادھر یا امیر المومنین یا خلیفۃ المسلمین اور سامنے بیت المقدس دے اندر یہودیاں عیسائیاں دا لکھاں دا مجمعے وہ تو کو دیکھن واسطے آئے کھڑن وہ دیکھنا چاندن کہ نبی دا خلیفہ ثانی جناب فاروق اعظم آ رہی ہے نعرے تکبیر نعرے رسالت عظمت قرآن شان قرآن حضرت علامہ مولانا کفایت اللہ صاحب فرمایا دیکھن واسطے آئے کھڑن کون آدھا پہ آنکھو فاروق اعظم کون آدھا پہ فاروق اعظم آدھا پہ مرید محمد مراد پیغمبر مرید محمد اے مراد پیغمبر اور جرار ابن خطاب آ گیا ہے رسول خدا دی دعا دا خدا تو خلاصہ عمر لا جواب آ گیا ہے عمر آنا پہ سنے میں کریں حضرت عمر دا شان چپ بیٹھے ہوئے دوسرا ہیں اس سارے کم تر صاحب ہیں انہوں نے کلام لکھے بڑے عجیب جملے ہیں حضرت کہیں ملے خیال آوے تے میں بیٹھا ہوں عمر دین تے آیا اے بن کے بہار فتح جن کی تے شیر چھتری ہزار پیشامی آگھوں نبی دا خلیفہ خلافت دا ثانی نواب آ گیا ہے گلی گلی نگر نگر گلی گلی نگر نگر شان فاروق اعظم شان فاروق اعظم سیدنا فاروق اعظم رضی اللہ تعالی عنہ دے ارد گرد میں اپنے موضوع تو بہر نے کیا میں گل سناونا چاہنا صحابہ جمعین یا امیر المومنین جی لکھاں عیسائی یہودی آئے کھڑن دیکھن واسطے تو توڑا حال ہے ملوٹی جائیں پکڑی ہے ٹانکے حالا چولا ہے پیوند لگا تہبند ہے سادی جائیں جتی ہے حضرت ایمیں کرو نواں لباس پہنچا آپ نے فرمایا نہیں رہن لے ہو نہیں حضرت لوگ کیا اکثر نواں لباس پاؤ شاہانہ لباس پاؤ جناب سیدنا فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ صحابہ کرام دے بہت زیادہ اسرار دے ہوتے زور لاؤن دے ہوتے نما لباس زیب تن فرمائے شاہانہ قسم دا لباس فاخرانہ لباس بادشاہ والا لباس جب حضرت فاروق اعظم نے زیب تن فرمائے اگلی منزل تو پہلے پڑا ہوا ہے حضرت فاروق اعظم ستن خواب دے اندر میرے آقا امام الانبیاء سرتاج الانبیاء فخر کائنات تاجدار مدینہ صلی اللہ علیہ وسلم دی زیارت نصیب ہوئی ہے میرے آقا نے فرمایا واہ عمر تو تے بادشاہ بن گئی عمر تے کو میں محمد دی فقیری بھل گئی ہے
میں محمد دی درویشی بھلا چھوڑی بھی عمر تو تے شاہانہ لباس چپاتی فخرانہ لباس چپاتی بادشاہ والے لباس چپاتے نہیں دیکھو آدھے پائیان جو کیسر و کسرا او دیکھن آئے کھڑن عمر تے محمد میں محمد والا فقیرانہ لباس لہا چھوڑے لوگوں روایات دی اندر آدھے جناب فاروق اعظم دی چیخاں نکل گئیاں اٹھی کے رو دے بیٹھل صحابہ کو آدھن او میرے محبوب دے دیوانوں پروانوں مستانوں میں عمر دا وہ سادہ جے لباس آنے ہو وہ ملوٹی پکڑی آنے ہو وہ سادے کپڑے آنے ہو میرے آقا میرے محبوب ہی لباس کو پسند نہیں پہ فرمے دے مدرہ والے ہو جناب فاروق اعظم نے ولا وہ چولا پاتے ولا وہ لباس پاتے وہ دی برکت کیا ہوئی ہے جب آپ پہنچے بیت المقدس دے سامنے بالا خانے تھے عیسائیاں دے پادری بیٹھن تھے یہودی بیٹھن تورات دی ورگردانی بیٹھے کرے دل وہ اتھم آواز کر کے آدن مسلمانوں تانا خلیفت المومنین کون ہے سے اب آدن وہ سب تو پہلے جناب مہار پکڑی کھڑے اچھائی دی سواری تے کون سوار ہے اکھے نوکر تے غلام سوار ہے اندے کپڑیاں دا کیا حال ہے فرمایا چولے دے اوتے 17 ٹاکیاں چمڑے دیا لگیاں کھڑیاں نعرہ تکبیر نعرہ تکبیر شان عمر انہاں بلا پوچھے کتنی ٹاکیاں 17 ٹاکیاں چمڑے دیاں ہیں جی ہاں قمیص کپڑے دا ہے ٹاکیاں چمڑے دیاں ہیں ملوٹی جی پگڑی ہے وہ اتھوں آواز کر کے آدھن اے یہودیو اے عیسائیو اے ملک اے بیت المقدس بغیر جنگ بغیر لڑائی دے فاروق اعظم دے حوالے کرو اللہ دی کتاب تورات انجیل ایمیں اعلان کریں دی پئیے کہ جب نبی دا خلیفہ ثانی خلیفہ فاروق اعظم آسی بلوٹی جھیں پگڑی ہو سی نوکر سواری تے سوار ہو سی آپ مہار پکڑی ودا ہو سی چولے تے 17 ٹاکیاں لگیاں کھڑیاں ہو سن اور سادہ جھیاں تہ بند ہو سی اے نشانیاں ساریاں اللہ دیاں کتاباں دے اندر لکھیاں پئیاں نعرہ تکبیر شان سیدنا فاروق اعظم کچھ لباس دی برکت سمجھ آن دی پی یا کوئی نہ ماشاءاللہ ماشاءاللہ ایویں نہیں مولوی پگڑیاں بدھی ودے تو سائنہ کو حقیر سمجھ دے تو والا زمیندار سر تے مائی علی پگڑی ہوئے بہترین کمیش ڈیڑھا پاتایا ہوئے انہوں 10 روپے دی لنڈے جو کوئی پینٹ گھن کے آوے 15 روپے دی شرٹ پاتی ودا ہوئے تے 5 روپے دی ٹائی لڑکائی ودا ہوئے تو سا ان کو آدھے وے اے بابو ہے اے پڑھا لکھا ہے ان دے کنے مروب تھی کھڑ دے وے تو آپ کو این لباس دی قدر نہیں معلوم ہے پڑھے لکھے نوجوان میرے دیکھ کے کھل دن میں غلط آدھا بیٹھا اساں ہر روز دے دیں بس آن دے باہو نا تے بس بھری ہوئی ہوئے کوئی ایک پتلونیا آ چڑھے کنڈکٹر پوری بس دے دے جیتھا کوئی صوفی نظر آوے نا صوفی صاحب یہ شریف آدمی کھڑے تھیا ہاں جا نہیں وہاں شریف آدمی کھڑے تھیا مہربانی کرو ای کو سیٹ یعنی ای کو کمین آئے ڈاڑھی آلا نظر آئے اے پٹکے آلا نظر آئے اور یہ تعلیم ہنڈتی ویندی پئیے تو آکھوں کہ جناب اے پگڑ بات جڑے نینا دے فیصلے منے دے وے ہم کوئی غلام آئے اے وڈے بٹھے انہاں کوئی سمجھے اے نوجوان جڑے پچھوں لگے ودن کہیں دے یہ کچھ آدھر نہیں آدھے یہ پگڑ بات جڑے ہیں پگڑی میرے آقا دی سنت ہے پگڑی میرے محبوب دی کیا ہے سنت ہے
صحابہ دی سنت ہے، اولیاء اللہ دی سنت ہے یا کوئی نہ؟ کوئی بزرگ، کوئی فقیر، کوئی درویش، کوئی اللہ والا تاری خدمت آندے سر تے ٹوپی ہوندی ہے، اتے پگڑی ہوندی ہے کہ نہیں ہوندی؟ جی بھائی، یہ سارا مسلمانہ دا شعار ہے، یہ نشان ہے، یہ لباس ہے، الناس باللباس۔ اللہ نے لباس والا زینت بنائے۔ اسا مسلمان ہیں، حضور دے غلام ہیں، اسا او پاؤں یا انگریز دے غلام ہیں؟ چپ بیٹھے ہوئے یار، میں کو عنوان ہی جو لیتے نے، ورنہ بھی تقریر بھی میں کو آندھی میں ہوتوں کو سنا وہاں۔ میرے دوستوں، میرے بزرگوں، میں گزارش کر رہا ہوں کہ تھوڑا بچہ جب سکول دے اندر ویندے اندے لباس واسطے شرائط رکھیاں ویندیاں، لیکن جڑا بچہ تھوڑا مدرسے دے اندر آندے، درس دے اندر آندے، کوئی شرط نہیں ہے، کوئی داخلہ فیس نہیں ہے، کوئی ماہانہ فیس نہیں ہے، بلکہ استاد کوشش کریں مسافر بچے واسطے تیل دا انتظام بھی ہوں دے، صابن دا انتظام بھی ہوں دے، شمائی دے کپڑیاں دے سوٹ دا انتظام بھی ہوں دے، چار پائی تے بسترا وہ بھی مدرسہ لیں دے۔ تارے بچے کو اللہ دے قرآن دی تعلیم دے نال آراستہ و پیراستہ اے حافظ قرآن بڑھیں دے، ہی کو جناب مزین کریں دے قرآن دی تعلیم دے نال۔ کیوں میرے دوستوں، میرے بزرگوں، میں تمہارے سامنے جناب فاروق اعظم رضی اللہ تعالی عنہ پیش کردہ ایک فرمان پڑھے۔ آپ فرمائیں کہ ان اللہ تعالی یرفع بہذا الکتاب اقواما، اللہ نے اس کتاب دے ذریعے، اس قرآن دے ذریعے اسا پست قومہ سے، نیوی قومہ سے، جھکی قومہ سے ہی قرآن دے ذریعے سب اونچا کر چھوڑے۔ یارو میں ایک جملہ دا، یہ اچھی کلام ہے، اچھی کلام ہے، اتنی اچھی کلام ہے، جڑا ایدنال یاری لے سی وہ بھی اچھا تھی وے سی، جڑا ایدنال نسبت بڑھے سی وہ بھی بولو نا کیا تھی وے سی؟ اچھا تھی وے سی۔ تو سخانو، ملکو، چودریو، سردارو، زمیندارو، وڈیرو، میں کو نہیں جان دے، میں موچیاں، پاولیاں، کمہاراں، لوہاراں، کوناں، کتھوں دا کیا ہاں، لیکن تو سمیں کو ممبر تے ملائے، اچھے مقام تے ملائے، آپ تلے بیٹھے ہوئے، اور کوئی وجہ نہیں ہے، وجہ صرف اتنی ہے کہ آکسو ہی نے سینے دے اندر اللہ دا قرآن ہے۔ ایمیں ہے کہ نہیں؟ ایمیں ہے نا؟ ٹھیک ہے، یہ عزت کہیں دیئے اللہ دے قرآن دیئے۔ کیوں؟ اے قرآن کے دا علم ہے، اللہ دا علم ہے، اللہ دا علم ہے، ایک مولوی دا علم، ایک پیر دا علم، ولی دا علم، غوث دا علم، قطب دا علم، عبدال دا علم، عباد دا علم، انگریز دا علم، سائنس دا علم، ٹیکنالوجی دا علم، اور بیالوجی دا علم، فیزیالوجی دا علم۔ میرے دوستوں، میرے بزرگوں، ساری دنیا دے علوم اکٹھے کرو، ساری دنیا دے علم اکٹھے کرو، اے اللہ دا قرآن دے کہ وَمَا أُوتِيتُم مِّنَ الْعِلْمِ إِلَّا قَلِيلًا۔ ساری دنیا دے علم نہیں ہے مگر تھوڑے علم، تھوڑے علم، اٹکل پچو دے علم، زنی علم،
گمانی علم قرآن دے ان یتبعون الا الظن وانہم الا یخرصون نہیں مگر اٹکل پچو دے علم ظنی علم گمانی علم شکی علم تے قرآن دا علم یقینی علم ہے کیڑا علم ہے زورن بولو یقینی ایکوں نازل تھائے ہوئے 1450 سال گزر گئے گزرے نہیں گزرے اج تک زبر زیر دی جگہ تبدیل نہیں ہوئی زیر پیش دی جگہ تبدیل جزم دی جگہ تبدیل ہے نہیں ہوئی تے سائنس جے کو ولا علم سمجھ دے وے کہ سائنسدان سائنس والا ایک بندہ نے ایک تھیوری پیش کریں دے پریکٹیکل دے اتے والا جرلے ہوں دا نتیجہ کر دے ادھے یار ایتری بٹ ہو گئے ہن ہی تو اگا مد کے بھئی تھیوری آگئے اگلا سال گزر دے اس تو اگا مد کے اور تھیوری آگئے اگلا سال گزر دے اس تو اگا مد کے اور شے آگئے بدلدا کھڑے لیکن اے اللہ دا قرآن کا نہیں بدلیا زور نل بولو نہیں بدلیا مولویاں تے مذاقہ کرے دے وے عالماں تے مذاقہ کرے دے وے ٹھٹھے تے مخول کرے دے وے مولوی کو کچھ نہیں وے سمجھ دے اللہ دی قسم میرے آقا دو جہاں صلی اللہ علیہ وآلہ وسلم دا ایک تابعی ہے کون ہے زورن بولو تابعی تابعی کون ہوں دے تھوڑے کو پوچھتا بیٹھا نہیں پاسے کریں آئے ہوں نا ٹھیک ہے نا کریں خبر ہی رکھی ہوئے نا دین دے علم سمجھ دے کچھ نہیں تابعی کو آدم جے حضور دے صحابہ کو نٹھا ہوئے تے ایمان دی نگاہ نال نٹھا ہوئے اور تابعی بڑھ دے فروخ دا نام ہے فروخ دا نام ہے گھر بیٹھے سیدہ فرمان پڑھے نے گھر والی کو ادن او میری زوجہ محترمہ جی میں قرآن پڑھے نہیں حضور دا فرمان پڑھے نہیں سینے اے احکامات لسن میں تفصیل نہیں ویلا آدھے میں علم جہاد بلند کرن واسطے دین دے رستے دا سفر پیا کریں گا میں معلوم ہے تیری پیٹ دی اندر حملے بچائے اے 30,000 دینار ہی نہیں اے میں تے گلی تیوینا گھر دے اندر خرچ کریں اخراجات کریں اور معاملات اپنے چلاویں زندگی ہوئی تے واللہ سا جو زندگی نہ بچی تو اللقاء یوم اللقاء وطنی ہڑ قیامت دے ملاقات سن دے پہ جوان گھر چھڑیں دے اللہ دے دین دا علم بلند کرن واسطے چل دے سال گزر گئے 2 گزرن 4 گزرن 5 گزرن 8 سال گزرن 10 سال گزرن 20 تو 25 سال گزرن حتیٰ کہ 30 سال گزر گئے کتنے 30 سال پچھو گھر بھی ہے بچہ بھی پیدا ہونا ہو لیکن دلچ اللہ دے قرآن دے عظمت قرآن پھیلے نہ ودے دین پھیلے نہ ودے 30 سال دے بعد بڑھڑا ہو گئے آزاد جواب دیمن لگن قوا ضعیف ہو گئے خیال کیتے جو ہن گھر دو واپس والونا اس ارادے دے نال ارادہ والوں دے اتے چل پائیں واپس مدینہ طیبہ دا رخ کیتے میں دل دی اندر سچے نیادن
پتہ نہیں میرا گھر بھی ہو سی یا کوئی نہ، میری بیوی بھی زندہ ہو سی یا کوئی نہ، بچہ جمع آئی پتہ نہیں ہو سی یا کوئی نہ، بچی ہو سی یا بچہ ہو سی، میں کو سنان سی بھی صحیح یا کوئی نہ، انہاں ارادیاں دے نال ذہن دے اندر انہاں خیالات دے نال اے بوڑھا تبھی آدھا پہ واپس رات دے وقت مدینہ طیبہ دیاں گلیاں دے اندر چل رہا ہوں دے۔ اللہ تو کو مدینہ دی گلیاں نصیب کرے، جنہیں ڈھلے آدھے ہو تو رہا کیا خیال ہے نا نصیب تھی میں ہیں تھی میں نہ تھی میں نا۔ میرے دوستو میرے مدر ادھی رات دے ٹائم سنجاؤن دا اپنے گھر دا کنڈا کھٹ کھٹائے، دروازہ کھڑکائے گھر دا، جب دروازہ کھٹ کھٹائے نے آپ دے بیٹے نے دروازہ کھولے، جو ہی دروازہ کھولے اے 28-29 سال دا کڑیل جوان، اے 65-70 سال دا بوڑھا، پہچان ہے کوئی نہ، جان دے نہیں سجان دے نہیں، اے گھوڑے سمیت گھر دے اندر داخل ہون لگن، نوجوان اگو آکے او جناب لغام پکڑ کے آدے، او بابا خیر تے ہے میرے حرم دے اندر آنا پہ، میرے گھر دے اندر آنا پہ، خبردار ادھی رات دا ٹائم میں وعدے نہیں ہے تے گھر میرا ہے، وعدے تیرا گھر کی تمہیں اے تے میرا گھر ہے، تکرار ہو گئے، انہوں بوڑھا باپ انہوں نوجوان بیٹا ایک بیدنال علائی تھی دے پائن، تھوڑا گتھن گتھا بھی ہومن لگ دن، بوڑھی اممہ انتظار دیت نہ رہی، او بالکونی تے گئنگے اور دور 30 سال پہلے نظرہ دڑائیں نگاہ دڑائیں اور چہرے دے خد و خال تے نگاہ کی تھی ہے، اتھو آواز کر کے آدھل، او میرا بیٹا خیال کر اے عمل والا اور کوئی غیر نہیں، تیرا بابا ہے جنہیں انتظار دے اندر میں 30 سال گزار دیتا۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، عظمت قرآن، شان قرآن۔ بس جب بابا دا نہ آئے ابے دا نہ آئے، بیٹے نے لغام چھوڑ کے تے بابے دے قدم پکڑ گید، ابے دے پیر پکڑ گید، سر رکھ کے رو کے معافیاں کھڑا منگ، بابا میرے کل غلطی ہو گئیں، سنان کوئی نہ آئی، پہچان کوئی نہ آئی، بابا بھی کو معاف کرائے ہیں۔ بابا سینے نال لے دے، ہاں نال لا کے گھر دے اندر گھننا دن، مختصر حال احوالوں دن، سمپوں دن سویرے حال کرے سوں، صبح دی آزانا دیئے، اے بیٹا تے تحجد دیٹے مسجد نبوی چلاوے ہوئے، باپ صبح دی نماز واسطے پچھلی صف دے اندر ون کے نماز ادا کریں دن، کیا دے دن کہ حضور دے مسلح دے ہوتے درس دے منوالا، درس دے منوالا کیڑی شایدہ درس، اللہ دے قرآن دا درس دے منوالا، دائیں بائیں ڈٹھے نے بڑی علمی گفتگو پوچھے نے کون ہے، عرب دے اندر ولدیت نال دسی وے دی ہے، جلے پوچھے نے کون ہے، انہوں نے سے تو شاید مدینے دے اندر نواں آئے، انہوں نے کہا ہاں نواں آیا، وہ کہتے کو پتہ نہیں، این درس دے اندر امام مالک جہے محدث بہنن، این دے درس دے اندر بڑے بڑے کبیر تابعین بہنن، ایک ایندہ بیٹا، انہوں نے کہا ایک فروخ نامی تابعی ہے، وہ آج تو کوئی 28-30 سال پہلے مدینہ طیبہ چھوڑ کے حضور دے دین دی تبلیغ واسطے گیا،
کیوں دا بیٹا ہے گھر وال کیا ہے گھر والی کو لو پوچھے لے جی میں ہمیں تے کو 30,000 دینار دے کے گیا ہم گھر والی آکھن لگی میرے سرتاج کیا تے کو 30,000 روپے زیادہ پسند ہیں یا ان دے بدلے دے اندر تیرا بیٹا عالم تے حافظ تے محدث تے قرآن دا مفسر او زیادہ پسند ہے انہاں آکھے میں کو 30,000 دینار تو زیادہ ایسا بیٹا پسند ہے فرمایا وہ تیرا بیٹا ہے جڑا مسجد نبوی دے اتے حضور دے مصلی تے بہ کے درس قرآن بیٹھا ہے سمجھ آ رہی میرے دوستوں میرے بزرگوں ٹھیک ہے میں تھوڑا وقت زیادہ کیتے زندگی ہوئے عمر دی ایہا کمائی ہے ساری عمر دی ایہا کمائی ہے ساری عمر دی ایہا کمائی ہے جگ چھٹ کے سارا آقا جگ چھٹ کے سارا تیرے نال لئی ساری عمر دی ایہا کمائی ہے ساری عمر دی ایہا کمائی ہے جگ چھٹ کے سارا آقا جگ چھٹ کے سارا تیرے نال لئی ساری عمر دی ایہا کمائی ہے ساری عمر دی ایہا کمائی ہے جگ چھٹ کے سارا مدنی جگ چھٹ کے سارا تیرے نال لئی ساری عمر دی میں کچھ بھی نہیں سا لجپال میرے میں کچھ بھی نہیں سا لجپال میرے اللہ جاندا ہے جن حال میرے رب جاندا ہے جن حال میرے تیرے نام تو آقا تیرے نام تو سونا میں بگڑی بڑائی ہے تیرے نام تو سونا میں بگڑی بڑائی ہے جگ چھٹ کے سارا تیرے نال لئی ساری عمر دی کائنات دے کل سلطاناں دا لجپال نبی سلطانے جنی شان دے وچ جبریل امین گن آیا پاک قرآن معراج دی راتی عرشاں تے تھی عربی من مہمانے محمد حضور دا امتی ہاں ایو خالق دا احسان ساری عمر